اور لوگوں قرآن تے ایمان پختہ رکھیا جے اور لوگوں قرآن پاک دیاں تلاوتاں کریا جے قرآن پاک دی تلاوت نو شفا دی نیت نہ کریا کر قرآن پاک دی تلاوت نو برکت دی نیت نہ کریا کر قرآن پاک دی تلاوت نو ثواب دی نیت دے نال کریا کر قرآن پاک دی نیت نو اپنے واسطے ایک بہت بڑا اعزاز سمجھ کے کریا کر بلکہ میں مولانا ایک حدیث اندر پڑھیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ کلا قرآن پڑھدا ہے حتیٰ کہ فرشتہ بالکل او دے منہ دے قریب آ جاندا ہے فرمایا حتیٰ کہ فرشتے انہاں دے گھر اندر اتر آوندے نے لو دعا میں کرنا آمین کہو اللہ پاک سانو قرآن پاک دی دلوں اللہ پورے اخلاص نہ تلاوت دی توفیق عطا فرما دے اچھا ایک گل ذہن چ رکھو میں حضرت قاری صاحب دی موجودگی چ گل کرنی چاہنا اے جڑا ایک سٹائل نکل آیا نا کناں چ انگلاں پا کے تے کل کے تے ایک ساچ اے کوئی نبوی انداز نہیں اے بڑا تکلف والا انداز بنتا جا رہا ہے پھر اگوں جویں اٹھ جاؤ جی سبحان اللہ جی اور سٹیجاں تے جو کچھ ہو رہا ہے میں بڑی مؤدبانہ گزارش کراں گا قرآن دی ایک حیبت ہے قرآن دا ایک روب ہے قرآن دا ایک احترام ہے بڑی سکینت دے نال بڑی توجہ دے نال بڑے اطمینان دے نال پڑھو جیڑی یہ ضرورت تو زیادہ تکلف آ گیا ہے نا ایک تے دی اندر تسنم بھی ہے اے دی اندر ایک ریاضہ اندیشہ بھی ہے پھر اے قرآن پاک یا قرآن پاک پڑھن دی ڈیمانڈ نہیں پیغمبر اللہ یا اللہ پاک اللہ قرآن نو آرام نہ پڑھو اچھے صفات مخارج دے نال پڑھو اور بڑے انداز اور سلیقے نہ پڑھو تو اڈے تے اثر ہو رہا ہوئے باہر صورت جیڑی گل میں دسنی چاہنا پیغمبر علیہ السلام کو پوچھیا گیا اللہ دے نبی علیہ السلام جی سب تو بہترین قرآن دا کاری کیڑا ہے سب نالوں بہترین قرآن پاک پڑھنے والا کیڑا ہے نبی پاک نے فرمایا جڑا قرآن پڑھدا ہے نالے اللہ کولوں ڈردا ہے تے نالے اودیاں اکھاں چوں آنسو نکل آوندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس قرآن نو اتارن والا بھی اللہ ہے اس دا محافظ بھی اللہ ہے ایمان راسخ رکھو قرآن دیاں تلاوتاں کثرت دے نال گھر چ قرآن کھولو اور تیسری گل جڑی میں دسنی چاہنا اے قرآن دے حق میں بیان کر رہا ویکھو نا ساڈے گھر اندر اگر وڈے نو دا حق نہ ملے میرے ال دیکھیو گھر اندر فساد پیدا ہوندا ہے خاوند آندا جی مینوں میرا حق نہیں ملیا ماں کہندی ہے جی مینوں میرا حق نہیں ملیا باپ آندا جی مینوں میرا حق نہیں ملیا او اللہ دے بندیو قرآن پاک دے بھی چند حقوق نے قرآن پاک دے حق ادا کرو گے تے معاشرے اندر امن ہوئے گا ایک تے ایمان ہونا چاہیے مضبوط کلام اور رب العالمین دوسرا اس قرآن پاک دی تلاوت اور تیسری بڑی اہم بات میں کرنی چاہنا فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب فرمایا میں قرآن اس لیے اتاریا ہے کہ اے دیاں ایتاں تے غور کرو تے اے دے ترجمے تے غور کرو تے انہوں سمجھو قرآن پاک دا اصل مقصد اے وے نزول دا کہ دے تے غور کرو سمجھو اے دی گہرائی چترو توجہ ذرا میرے وا رکھنا تواڈے چوں کنے ک بھائی نے ماشاءاللہ جنہاں نو قرآن شریف دے 30 سپارے دے ترجمے تے پورا عبور ہے ہاتھ چکن دی لوڑ نہیں اذا الشمس کورت میرے ال دیکھنا اذا الشمس کورت جس دل دے اندر اتری ہوئے او زنا کردا ہے او غیبتاں کردا ہے او دے دل دے اندر شرارتاں تے منافقتاں ٹھہر سکدیاں نے اذا السماء انفطرت جس دل دے اندر اتر جائے جس دل دے اندر سورہ رحمان اتر جائے سورہ واقعہ اتر جائے سورہ دہر اتر جائے اللہ دی عزت دی قسم لوگو ایک خرابی دی سب نالوں بڑی وجہ ہے جے ساڈا عقیدت والا تے تھوڑا بہتا تعلق قرآن شریف نال ہے گا نا جویں سانو قرآن پاک سمجھنا چاہیے اور اے تے غور کرنا چاہیے معاف کریا جے بڑے بڑے لوگ دنیا تو قرآن تو دور ٹر کے مر گیا جے رب دا واسطہ دے کے کہنا ہتھاں چ نورانی کہہ دے پکڑو قرآن پاک دا ترجمہ پڑھو قرآن پاک دی تفسیر پڑھو جے رب نے آفس دیتا ہے تیرے آفس کم از کم 2-3 طرح دی تفسیر ہونی چاہیے جے رب نے گھر بار دیتا ہے تیرے کمرے چ 2-3 طرح دی تفسیر ہونی چاہیے تانوں نہیں پتا نبی علیہ السلام نے فرمایا ہے ایک بندہ 2 آیتاں دا ترجمہ پڑھ لیندا ہے تے ایک بندہ 2 قیمتی گڈیاں لے لیندا ہے فرمایا جنہیں 2 آیتاں دا ترجمہ پڑھیا ہے او دا شان بھی زیادہ ہے میرے ال ویکھیو اجر بھی زیادہ ہے تے جنت دے اندر درجہ بھی اونچا ہے
اپنی فیکٹری دے اندر ترجمہ کلاس دا اہتمام کرو, اپنی بیٹھک دے اندر ترجمہ کلاس دا اہتمام کرو, اپنے بچیاں نہ بہ کے جیڑی گل میں تانوں شروع تے کہی ہے نا بیٹا میرے ال دیکھ 20-25 سال تو بعد مینوں بہت خطرہ لگ رہا جے کہ اے بچے دین تے قائم رہن گے. اے ہن تانوں میری گل پسند نہیں آ رہی, لیکن جیڑا نیر میں باہر ویکھ آیا اللہ دا واسطہ دے کے کہنا پترا نہ بہ کے ناشتہ کرنا اتنا ضروری نہیں, لنچ کرنا ڈنر کرنا اتنا ضروری نہیں جنہ بچیاں چ بہ کے ہن قرآن کھول کے قرآن سیکھنا سمجھنا اور بچیاں دے دلاں چ قرآن اتارنا ضروری ہے. اللہ دے حضور میں دعا کرنا, خواتین بھی بڑی کثرت دے نال آئیاں نے, بیٹیو گھراں چ قرآن پاک رکھو, ترجمے والا قرآن پڑھو. اس دن تسی کچھ نہیں کھٹیا جس دن تسی قرآن پاک دے ایک رکوع دا ترجمہ بھی نہیں پڑھ سکے. ٹکیاں دی کی حیثیت ہے, لکھاں دی کی حیثیت ہے. میں تیرے فیصل آباد دے کروڑاں پتی جاننا, اللہ دی عزت دی قسم کروڑاں دا بینک بیلنس اپنیاں بینکاں چ چھڈ کے دنیا تو ٹر گئے. حاجی صاحب اولاداں گل چھڑے اڑا رہیاں نے. تیرے دماغ اندر ہے کوئی خمار ہے نا کہ میری کوئی کوٹھی وڈی ہے, گڈی اچھی ہے, میرے کو پیسہ روپے ہے. اے کوئی عزت والی گل, اس پیسے روپے نو کی کرنے جنہیں قرآن تو ہی دور کر دیتا ہے. اپنے پیسے دے نال ترجمہ کلاس نو عزت دے, اپنے پیسے دے نال اس قرآن نو عزت دے. حضرات عزیزکار میں 3 گلاں کر لیاں نے, چوتھی پنجویں سنو انشاءاللہ. میں دعا کرنا قرآن تے ایمان راسخ رکھو, قرآن دی رج رج تلاوت کرو. اپنی گاڑی چ قرآن, دفتر چ قرآن, کمرے چ قرآن, قرآن دی گل کرو, قرآن پاک تے غور و فکر کرو. چوتھا کرنے والا کام ہے, ادھر ویکھو, ایک بندہ قرآن تے ایمان بھی رکھدا ہے. اے ہن میں تہاڈے کو فتویٰ لینا ہے, میں فتویٰ نہیں دینا, آخری گلاں 2 سن لو پھر گل ختم کراں. ایک بندہ قرآن نو اللہ دی کلام بھی مندا ہے, تلاوت بھی کردا ہے, ترجمہ بھی پڑھدا ہے, پھر عمل نہیں کردا. تے ایک بندہ مندا ہی نہیں تے وہ بھی عمل نہیں کردا. دسو ہاں کڈا بد نصیب ہے کہ انہیں من کے پڑھ کے ترجمہ پڑھ کے پھر بھی عمل نہیں کیتا. اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تاکلون. حافظو تہاڈی گل اللہ خاص طور تے کر رہا ہے. قرآن پڑھ دے بھی ہو, قرآن پڑھاندے بھی ہو, قرآن سینے نہ بھی لایا جے تہاڈے گھراں وچ بھی قرآن ہے, قرآن دیاں گلاں بھی کردے ہو تے عمل دی واری آوندی ہے تے پھر پیچھے رہ جاندے ہو. افلا تاکلون, اللہ فرماندے نے بے وقوف ہو گئے ہو. حضرت یہ نالوں وڈی بے وقوفی کوئی نہیں کہ ایک بندہ قرآن نو مننے کہ رب دی کلام ہے, موقع ملے تے تلاوت بھی کرے, موقع ملے تے ترجمہ بھی پڑھے, جدوں عمل دی واری آئے تے سود نہ چھڈے, عمل دی واری آئے تے ظلم نہ چھڈے. تانوں میں ایک عورت دا واقعہ سنانا. ایک عورت نا اپنے خاوند دی بہت زیادہ نافرمانی کردی سی. وہ شیخ صاحب کہندے نے وہ غالباً دوسرا سپارہ بھی پڑھدی سی جہدے اللہ نے آکھیا ہے خاوند دی اطاعت کرو, فرما برداری کرو, ہے او دی مہمان نوازی دا اہتمام کرو. کہندے نے میں او دے کول ہی ساں تے میں کہن لگا بی بی تو قرآن پڑھدی جا رہی ہے, تینوں پتہ نہیں قرآن عمل کرن واسطے اتریا ہے, جو پڑھدی ہے پئی گھر چ اودے تے عمل بھی کریا کر. حضرات عزیزکار چوتھی گل جے عمل عمل عمل, تنہائی اندر عمل, خلوت جلوت اندر عمل. جس بندے دی زندگی اندر عمل نہیں او بندہ سب تو پہلا اپنا نقصان کردا. میرے ال ویکھو اس بندے نو ایمان دی مٹھاس نہیں ملدی جیڑا بندہ بالخصوص تنہائی اندر بد عمل ہے. کئی لوگ بڑی سمجھ نہیں مار لئی ہے جی, اسی قاری صاحب نو چکما دے دیتا ہے, فلانے نو گیڑا دے دیتا ہے, فلانے نو پتہ نہیں لگن دیتا, نجائز تعلقات نے, حرام دے معاملے نے. اور بیٹا سب تو پہلے تو اپنے اس حقیقی سکون دا قتل کیتا ہے. تنہائی دے اندر بندے دا عمل مضبوط ہوئے تو انسان دی زندگی دے اندر ایک سکینت ہے, رحمت ہے, ایک لطف ہے, مٹھاس ہے. میں دعا کرنا سارے اچھی محبت نام آمین کہے آجے اللہ سانو عمل دی طاقت نصیب فرما دے. کتھے منو سونیاں گلاں یاد آ گئیاں, میں سنا دواں. نعمتاں اللہ پاک 1000 دتیاں, گنیاں نہ جان بے شمار دتیاں. ہر نعمت آلہ دیتی,
ਪੀਣ ਖਾਣ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਮਿਹਰਬਾਨ ਦੀ। ਅੱਖਾਂ ਰੱਬ ਦਿੱਤੀਆਂ ਜਹਾਨ ਵੇਖਿਆ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਹੀ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਵੇਖਿਆ। ਲਜ਼ਤ ਦੇ ਦਿੱਤੀ ਤੌਹੀਦ ਤੇ ਈਮਾਨ ਦੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਮਿਹਰਬਾਨ ਦੀ। ਹੱਥ ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਰੋਟੀ ਖਾਣ ਵਾਸਤੇ, ਹੱਥ ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਰੋਟੀ ਖਾਣ ਵਾਸਤੇ, ਨਾਲੇ ਹੱਥ ਦਿੱਤੇ ਰੱਬ ਦੀਨ ਈਮਾਨ ਵਾਸਤੇ। ਔਖੇ ਵੇਲੇ ਰੱਬ ਅੱਗੇ ਹੱਥ ਬੰਨ ਲੈ, ਰੱਬ ਨੂੰ ਤੂੰ ਆਖ ਰੱਬਾ ਮੇਰੀ ਮੰਨ ਲੈ। ਕਿੱਡੀ ਸੋਹਣੀ ਅਦਾ ਏ ਰੱਬ ਨੂੰ ਮਨਾਉਣ ਦੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਮਿਹਰਬਾਨ ਦੀ। ਕਰ ਸਾਹਿਬ ਕਈ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਮੈਂ ਹਾਫਜ਼ੇ ਕੁਰਾਨ ਨਹੀਂ, ਮੈਂ ਲੰਮੀ ਕਰਾਤ ਕਰਨੀ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਨਫਲਾਂ ਦੇ ਅੰਦਰ। ਵਈ ਤੈਨੂੰ ਕੁਲ ਹੋ ਵੱਲਾ ਤੇ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਤੇ 100 ਵਾਰੀ ਕੁਲ ਹੋ ਵੱਲਾ ਹੀ ਪੜ੍ਹ ਲੈ। ਤੈਨੂੰ ਰੱਬਾਨਾ ਆਤਿਨਾ ਫਿ ਦੁਨੀਆ ਹਸਨਾ व फिल आखिरत, पढ़ियो पढ़ियो मेरे बेटा, फिल आखिरत। ਅੱਗੇ ਪੁੱਛੋ ਮੇਰੇ ਉਲਮਾ ਦੇ ਕੋਲੋਂ, ਨਬੀ ਇਸਲਾਮ ਦੀ ਸੁਨਨਤ ਜੇ ਸੀਨੇ 'ਤੇ ਹੱਥ ਬੰਨਣਾ, ਰਫਲ ਦੈਨ ਕਰਨਾ, ਪੈਰਾਂ ਨਾਲ ਪੈਰ ਲਾਣਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਇੱਕ ਬੜੀ ਨਾਦਰ ਅਤੇ ਮਹਿਬੂਬ ਸੁਨਨਤ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਇਕੱਲੇ ਖਲੋ ਕੇ ਰੱਬ ਅੱਗੇ ਜਦੋਂ ਨਫਲ ਪੜ੍ਹਦੇ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਰਕਤ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਐਤ ਬਾਰ ਬਾਰ ਪੜ੍ਹਦੇ, 6 ਬਾਰ ਪੜ੍ਹਦੇ, 100 ਬਾਰ ਪੜ੍ਹਦੇ, ਕਦੀ ਕਦੀ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ। ਇੱਕ ਇੱਕ ਐਕ ਪੜ੍ਹਦੇ ਝੂਮਦੇ ਰਹਿੰਦੇ ਤੇ ਨਾਲੇ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਰੱਬ ਦੇ ਅੱਗੇ ਸਾਰੀ ਰਾਤ ਹੀ ਰੋਂਦੇ ਰਹਿੰਦੇ। ਆ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦਾ ਨਾ ਮੈਂ ਬੱਚਿਆਂ ਵੱਲੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਆ, ਕਿਆਮੁਲ ਲੈਲ 'ਚ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਰੱਬਾਨਾ ਹਬ ਲਨਾ ਮਿਨ ਅਜ਼ਵਾਜਿਨਾ व ज़ुर्रियातिना कुर्रता। ਜਿਹੜਾ ਕਹਿੰਦੇ ਨਾ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਦਿਲ ਬੜਾ ਟੇੜਾ ਹੈ, ਫਹਾਸ਼ੀ ਵੱਲ ਜਾਂਦਾ, ਬਦੀ ਵੱਲ ਜਾਂਦਾ। ਇੱਧਰ ਵੇਖ ਸੂਰਾ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹ ਕੇ ਕਿਹਾ ਕਰ रब्बना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वहाब। नन्नियां मुन्नियां आयतां पढ़ो ते अपने अल्लाह नाल काला मिलाया करो। आखिरी गल सुन लो फिर इंशाअल्लाह दुआ कर दईए। कुरान पाक दे मैं 5 हक तुहाडे सामने बयान कर दिते ने। किसी गैर मुस्लिम दे नाल गल करनी पै जाए तमीदी तौर ते 20-25 मिनटां अंदर मैं वो भी दलाइल अर्ज कर दिते ने कि गैर मुस्लिम इस कुरान पाक दे अगे घुटने टेक चुके ने। जिवें सूरज की हर दौर अंदर जरूरत है, इवें कुरान की हर दौर अंदर जरूरत है। साइंस की तरक्की भावें आ चंद तो भी अगे टुर जाए, ये सूरज तो बगैर जिवें जमीन का गुजारा नहीं। लोगों इस तरह कुरान तो बगैर इंसानियत का गुजारा नहीं। एक तो कुरान ते ईमान मजबूत रखना है, कुरान पाक की तिलावत जारी रखनी है, कुरान पाक का तर्जमा ते तफसीर पढ़दिया रहना है। चौथे नंबर ते कुरान पाक ते अमल करने अंदर कुताही नहीं करनी। ते पंजवीं गल वे कुरान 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 फरमाया या अय्युहर रसूल बल्लिग मा उन्ज़िला इलैका मिर रब्बिका। और मेरे बुजुर्गो हजरात इस कुरान दा पैगाम घर घर पहुँचा दियो। कुरान पाक दे नुस्खे खरीदिया करो, भैन नूं गिफ्ट कर, भरा नूं गिफ्ट कर। मेरे अल वेख अपने दफ्तर अंदर तर्जमे वाले कुरान रख, तफसीर वाले कुरान रख। यार आया उन्होंने दे दे, दोस्त आया उन्होंने दे दे, मेहमान आया उन्होंने दे दे। और कुरान दियाँ खिदमतां कर लै। कोई पढ़ेगा अल्लाह तेनू फिर भी अजर देगा, कोई नहीं पढ़ेगा अल्लाह तेनू फिर भी अजर देगा। कुरान दा पैगाम घर घर पहुँचा दियो। आ वेख लो डांसर घर घर पहुँच गए, सोशल मीडिया यूट्यूब गूगल ए खलासतां हर घर च पहुँच गई। हर बच्चा 20-20 हज़ार का मोबाइल लई फिरदा है। कंवारी बच्ची जिस बच्ची नूं हजे अल्लाह खैर करे दुपट्टा भी नहीं लेना आंदा, वो भी बच्ची 20-25 हज़ार का मोबाइल लई फिरदी है। तू क्यों नहीं उस बच्ची नूं नाजरा कुरान लैके दिता, क्यों नहीं तर्जमे वाला कुरान लैके दिता, तो क्यों नहीं डब्बियां वाला कुरान लैके दिता। अगे कुरान, खब्बे कुरान, सज्जे कुरान, बैड ते कुरान, अलमारी ते कुरान, कमरे च जावे कुरान, बाहर निकले कुरान। और शर्मो शर्मी बंदा कुरान नूं हथ ला लैंदा है। लोगों कुरान पाक नूं अगे पहुँचाओ, कुरान पाक दे नुस्खे खरीदो। और मैं सच्ची बात तुहाडे सामने करनी चाहना, इस वक्त कुरान पाक दी सब नालों बड़ी खिदमत है वे जेड़े तुहाडे कुरानी मराकज ने, इन्हां दे सच्चे मुआवन बन जाओ। इन्हां बच्चियां नूं सपोर्ट करो। मेरा कलेजा फटदा जो मैनूं कारी साहब आंदे ने जी ये साडे कोल उस्ताद पढ़ाते हैं तो शेख साहब असीं उन्हां नूं दिंदे आ 35,000 40,000 महीने बाद। और लोगों इन्हां टकियां दी की हैसीयत है जिन्हां जवान उस्तादां अपनी जवानी सुबह तो लैके इशा तक
قرآن لی وقف کیتی ہے فیصلہ آبادی ہو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے انہاں نو سونیاں دے چمچیاں چ بھی کھواؤ تے اللہ دی قسمیں تسی انہاں دی عزت دا حق ادا نہیں جے کر سکدے چونکہ پوری دنیا تے یوٹیوب تے لوگ سن دے نے شاید کسے ذمہ دار دے دل چ میری گل ایک تے کنا خرچہ ہوندا ہے اے دین دے جرنیل بیٹھے نے اے اللہ دے قرآن دے وزراء بیٹھے نے ہزارہ نہیں انہاں تے لکھاں خرچ کر تے رب کو دعا کر اللہ تیری مہربانی میں کمایا تے تیرے رب دے دین تے اور تیرے قرآن پڑھن والیاں دے خرچ ہو گیا اس ٹائم مدارس دی حالت بڑی پتلی ہے بڑے چند خوش نصیب نے جنہاں نو اللہ پاک نے جے پیسہ دیتا ہے تے دریا دل بھی بنایا ویسے ان پتہ نہیں کر صاحب مینوں اجازت دیندے نے کہ نہیں دیندے اب میں زید بیٹے اوپر گیا میں بچیاں دے ٹٹے پجے ہو بکسے ویکھے نے میرا کلیجہ پھٹ گیا اسی انہاں نو تے الماریاں نہیں لا کے دے سکے یعنی انہاں بچیاں واسطے 2 فٹ دی الماری بھی ساڈے کول کوئی نہیں کر سا محسوس نہ کریو اے رمضان تو پہلے تسی اپنا کام کرانا ہے میں جنہیں جو اپنا حصہ پانا بلکہ اٹھو سارے ساتھی سب تو پہلے حصہ لے آؤ تاکہ اتنے الماریاں دا کام اج ہی کر صاحب شروع کرا دیو کر صاحب کل تو یہ کام شروع ہونا چاہیے اٹھو سارے ساتھی تھے میرے کو آؤ کر صاحب رمال لے کے تھے ساتھیاں دے کول جاؤ باقی جننے پیسے بچ گئے حاجی نصیر صاحب بیٹھے نے انشاءاللہ یہ مکمل کران گے اور میرے بڑے درینہ دوست ماشاءاللہ تشریف لے آئے نے اللہ تعالیٰ میاں ضیاء اللہ صاحب انہاں دے بڑیاں پیاریاں نسبتاں نے اے جننے انہاں نے دتے نے نا جی میاں صاحب انہیں ہور سانو چاہیے نے 10,000 20,000 میاں صاحب ہو گیا میاں صاحب نو اللہ پاک نے بڑے جذبیاں نہ نوازے اللہ انہاں دے کاروبار چ مزید برکتاں فرمائے آ جاؤ بھائی شرما اور بیٹا رومال لے کے نا رومال کتے اے 2 بچے پڑھو میرا بیٹا کم از کم جڑے اے بنیادی کام نے تے ہونے چاہیے نے خواتین دی خدمت اندر گزارش ہے اے والیاں تے گوٹھیاں ایتھے رہ جانیاں نے کرما والیو اللہ دا ویکھ لو تسی بیٹھیاں ویکھو جتے بیٹھیاں جے اماندار نہ دسو جڑے اللہ دے قرآن دے وزیر ہون اسی کم از کم انہاں واسطے کوئی الماریاں دا اہتمام نہیں کر سکتے بیٹا جلدی کرو ذرا شاباش خواتین دی خدمت دے اندر گزارش ہے اگر تسی تھوڑی جی دلچسپی لو زیادہ تو زیادہ کر سا میں جو ویکھیا نا مینوں نہیں لگدا وہ 3.5-4 لاکھ تو زیادہ کا شاہ صاحب تہاڈا حصہ نہیں آیا جیب چ ہتھ پاؤ نا ماشاءاللہ جو ہے کڈو باہر کہ تانوں پا دیے کوئی 15-20 کڈو پھر بسم اللہ پڑھو چلو انہوں نے رابطہ رکھنا نمبر لے لو انشاءاللہ اے سنالیاں گلاں نہیں یقین کرو او میرے بھائیو تانوں نہیں پتا بچے ساڈے ہتھوں نکل گئے انہاں اداریاں نو غنیمت جانو یقین کرو میں اج جنہ مصروف ساں لاہور پروگرام دوسری جگہ تے پروگرام لیکن جدوں میں دیکھیا کہ بچیاں دا پروگرام اور ماشاءاللہ پچھلے ہفتے کو 21 بچے فارغ ہوئے نے کرسم دسیا 6 اج فارغ ہوئے نے ماشاءاللہ 25-26 بچے ماشاءاللہ دیکھو ہے مہینے 1.5 مہینے دے اندر پورا قرآن مکمل کر گئے نے دعا کرو اللہ انہاں بچیاں نو امام بنا دے سارے نہیں بولے اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے سارے